الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ ہر قسم دی حمد و ثنا تعریف و تمجیدات، تحلیلات، تکبیرات، تسبیحات، یکتائی، تنہائی اور شہنشاہی صرف اور صرف اللہ دی ذات اقدس و مقدس واسطے خاص۔ درود و سلام آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ علیہ تحیت و تسلیم دی ذات گرامی تے بے شمار لا تعداد ان گنت درود و سلام دیاں بارشاہون۔ حضرات، میرے اور تو آڈے پیر و مرشد علیہ الصلاۃ والسلام دی بعثت تو قبل معاشرے دی حالت اتنی بگڑ چکی جرائم اور برائیاں دی جڑ اتنی مضبوط ہو چکی سی کوئی ایسا جرم نہیں سی، کوئی ایسی برائی نہیں سی، کوئی ایسا گناہ نہیں سی جیڑا اس وقت معاشرے دے اندر نہ پایا جاندہ ہوئے۔ مظلوم دی حمایت واسطے کوئی بندہ اپنے آپ نو کھڑے ہونا گوارا نہ کردا، اخلاقی پستی دا عالم کہ لوگ گناہ کر کے فخر کر دے، اخلاقی جرم دا ارتکاب کر کے فخر کر دے، شراب اور ظلم کر کے فخر کر دے۔ اتنے حالات دگرگو اور بگڑ چکے سن اور اس سارے معاشرے نو سدھارن واسطے
اس معاشرے نو رائے راستے لے آؤن واسطے اور اس اجڑے ہوئے گلشن نو آباد کرن واسطے جس گلشن نو کدی آدم علیہ السلام نے آباد کیتا، کدی نوح علیہ السلام نے آباد کیتا، کدی سیدنا یحییٰ و زکریا علیہم السلام نے آباد کیتا، کدی اس گلشن نو سیدنا موسیٰ و عیسیٰ علیہم السلام نے آباد کیتا، کدی اس گلشن نو سیدنا ابراہیم و اسماعیل علیہم السلام نے آباد کیتا، اور ہن واری آئی ہے میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام دی، امام کائنات دی، امام اعظم دی، کہ اس اجڑے ہوئے بے آباد اور ویران گلشن نو آباد کرنے واسطے میرے رب نے اس قوم تے احسان کیتا ہے، اور اللہ کے سمداس نال اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک فرما رہے میں مومنہ تے احسان کیتا، جڑے لوگ میرے محبوب تے میرے تے ایمان لے آئے میں انہاں تے احسان کیتا ہے، انہاں تے نیکی کیتی ہے، میں انہاں دے اندر اپنے محبوب نو محبوس فرمایا ہے، اور فرمایا انہاں دیاں جاناں دے وچوں، فرمایا جڑے لوگ وسدے سن انہاں دے وچوں میں اپنے محبوب نو محبوس فرمایا، فرمایا یتلو علیہم آیاتی، تاکہ انہوں میریاں ایتاں پڑھ پڑھ کے سنائے، وَيُزَكِّيهِمْ تے انہاں دا تزکیہ نفس کرے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ انہوں کتاب و حکمت دا سبق سکھلائے، کتاب و حکمت دنائی دیاں گلاں دسے، وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا اس تو پہلے سارے دے سارے گمراہ سن، ضلالت دے اندر سن، اندھیریاں دے اندر سن۔ اللہ پاک قرآن ایک اور مقام تے اعلان فرما رہے ہیں، فرمایا هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ
رسولا منهم يتلو عليهم آياتي ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ اللہ نے فرمایا آسان بھیجے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو، اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو مبعوث فرمایا ہے، اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے آن دا مقصد کی ہے؟ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی آمد دا محور کی ہے؟ میرے محبوب علیہ الصلوۃ والسلام کی مشن لے کے آئے نے؟ لوگاں نے جشن منایا لیکن میرے محبوب مشن لے کے آئے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام میرے محبوب علیہ الصلوۃ والسلام آئے تے کی مشن لے کے آئے؟ مشن میرے رب نے عطا فرمایا ہے، اور قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ اولئک هم المفلحون۔ اللہ پاک اعلان فرما رہے نے، خلاصہ آیت ہے۔ اللہ فرما رہے نے میں اپنے محبوب نو نازل فرمایا ہے، فرمایا انہاں دے وچوں برائیاں ختم ہو جان، انہاں دے وچوں غلامی دے توق مک جان، انہاں دے وچ جڑے انہاں نے غلامی دے توق ڈالے ہوئے نے ختم ہو جان، اور فرمایا اے سارے دے سارے میرے اور میرے محبوب دے تابعدار بن جان۔ فرمایا تاں فلا پان گے، تاں کامیاب ہون گے۔ اللہ اللہ یارو میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے آن دا مقصد اور محور میں اس واقعہ دے نال اس واقعہ دی مناسبت نال عرض کرنا چاہنا ہے کہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام آئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہر پاسے امن تے سکون دیڑا برپا کر دیتا ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے ہر پاسے امن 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 کر چھوڑے آئے۔ اللہ اللہ آؤ یارو میں چاہنا دسنا چاہنا ہے اور حکمرانہ دی بھی توجہ مبذول کروانا چاہنا ہے۔ اگر ملک دے اندر وطن دے اندر اس سرزمین دے اوپر امن چاہندے ہو سکون چاہندے ہو تے فرمایا پھر میرے محبوب دی تعلیمات عمل کرنا پوے گا۔ عمل کرو گے کامیاب ہو جاؤ گے، خواہ ایک کار ہے یا ایک محلہ ہے یا ایک گلی ہے یا شہر ہے یا تحصیل ہے یا ڈویژن ہے۔ فرمایا اگر تسی یہ دے اوپر عمل کرو گے تے کامیابی مل جائے گی۔
اور ایک کامیابی صرف دنیا تے نہیں، اللہ پاک آخرت دے اندر بھی کامیابیاں نصیب فرمان گے۔ اللہ اللہ میرے معزز سامعین، میرے محبوب علیہ الصلوۃ والسلام آئے، اللہ اللہ، اور جناب جویں جویں میرے آقا دعوت دے رہے ہیں، اے جناب کافر مسلمان ہو رہے ہیں۔ اللہ نہ کافراں نے مسلماناں نو اذیتاں دینیاں شروع کر دتیاں، تکلیفاں دینیاں شروع کر دتیاں۔ اللہ پاک دے اشارے نال میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے اپنے یاراں نو کہا، اے میرے یارو تسی ہجرت کر جاؤ، جنوں پہلی ہجرت حبشہ کیا جاندا ہے۔ اللہ اللہ، اے میریاں باتاں یاد رکھیا جے تاں گلاں آخر والیاں سمجھ ہون گیاں۔ جڑا میں مقصد میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا عرض کرنا چاہنا ہے، میرے محبوب دی آمد دا مقصد و محور کی ہے۔ اللہ اللہ، میرے محبوب نے اپنے یاراں نو آرڈر دے دیتا ہے تسی ہجرت حبشہ کر جاؤ۔ اے 80-82 بندے عورتاں جناب اے ہجرت کر جاندے نے، حبشے چلے جاندے نے، حبشے دے اندر جا کے ایتھے پر امن پر سکون زندگی گزارنی شروع کر دیندے نے۔ مکے والے مشرک جڑے نے انہاں دے خرمٹ دے اندر اگ لگ جاندی ہے، ہون مسلمان تے سکون نال بیٹھ جان، ہون مسلمان تے سکون نال بیٹھ جان۔ جویں موجودہ حالات دے اندر ہو رہے ہیں جناب، یہودی ہر موقع جڑا ہتھوں نہیں جام دیندا ہے، مسلماناں نو تکلیفاں پہنچا رہا ہے، اور وکھرے وکھرے علیحدہ علیحدہ کر کے ہر مسلمان نو جناب جڑا علیحدہ علیحدہ کر چھوڑیا ہے، اتحاد ہون نہیں دے رہا ہے۔ اللہ اللہ، اسی طرح یہودیاں نے کیا کہ مسلمان ہوئے تے سکون نال بیٹھ جائے، اے نہیں ہو سکتا ہے۔ مشرکین مکہ نے سیدنا عمر بن عاص، اے حالے مسلمان نہیں سن ہوئے، سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا عبداللہ بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ، اے دوویں گل کرن دے اندر بڑے تیز ترار سن۔ اللہ انہاں نو بہت زیادہ تحفے تحائف سونا چاندی دے کے انہاں نے حبشے نو ٹور دیتا ہے کہ جن مسلمان مکیوں ہجرت کر کے میں اے جناب حبشے گئے نے انہاں نو لے کے آؤ۔ اے چلے جاندے نے، جا کے دربار دے اندر سجدہ بھی کر دینے، سجدہ کر دینے، سجدہ کر کے تحفے تحائف ہوتوں دے جڑے درباری نے وزیر مشیر انہاں نو تحفے تحائف بطور رشوت دے دیندے نے، تے انہاں نو کہندے نے ساڈا اے مدعا ہے، ساڈے وچوں کئی لوگ بے دین ہو کے سابی ہو کے تواڈے کول آ گئے نے، انہاں نے نہ ساڈا دین اپنایا ہے نہ تواڈا دین اپنایا ہے، ایک نواں دین لے کے آ گئے نے، اسی انہاں نو لینا آئے، سانو انہاں دے آباؤ اجداد نے وڈیرے نے بھیجے آئے۔ اللہ اللہ، گل کل تے پہ جاندی ہے، کل دربار لگے گا، مسلماناں نو بلایا جائے گا۔ اللہ اللہ، دربار لگدا ہے، نجاشی بھی جناب اپنے دربار دے اندر آ کے بیٹھ جاندا ہے، انہاں دا مدعا رکھیا جاندا ہے، مدعا سامنے آ جاندا ہے۔ نجاشی کہن لگا مسلماناں نو بلایا جائے، جدوں کوئی فیصلہ کرنا ہوئے تے پھر کی کرنا چاہیے؟ ایک دی گل سن کے فیصلہ دے دینا چاہیے، ہاں صحیح گل ہے، دوواں دی گل سننی چاہیے، جدے تے فیصلہ پہ جائے او دوواں واسطے برابر ہوندا ہے۔ اللہ اللہ، نجاشی نے مسلماناں نو بلایا اور مسلماناں دا سردار اس وقت امیر کون ہے؟ سیدنا جعفر
رضی اللہ تعالی عنہ نے اللہ اے جناب آئے اپنے جناب انداز دے مطابق آئے مسلمان کسے دے سامنے جھکدا کسے دے سامنے جھکدا نہیں جھکدا عمر بن عاص نے کل ہی دس دیتا سی جناب او تواڈے دربار دے اندر آن گے تواڈے قانون اور تواڈے قانون دے مطابق انہاں تانوں سجدہ بھی نہیں جے کرنا دیکھ لیا جے گل تے واقعی سچی سیدنا عمر بن عاص نے جدوں اے شکایت کر دیتی سیدنا جعفر رضی اللہ تعالی عنہ جدو پہنچ دینے اپنے تھم تراغ نال اے نجاشی دے دربار دے اندر پہنچ دینے پہنچے نا جناب اپنے امداز نال کھڑے ہو جان دینے تے اے جناب مسلمان کسے نو سجدہ کردہ سجدہ کنو لائے کے اللہ دی ذات نو لائے کے کل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد ہے ذات واحد عبادت کے لائق ہے ذات واحد عبادت کے لائق زبان اور دل کی شہادت کے لائق اور لگاؤ تو لو اپنی اس سے لگاؤ جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ اور مبرہ ہے شرکت سے اس کی خدائی نہیں اس کے آگے کسی کی بڑائی سجدہ میرے اللہ نو جائے دے لیکن بندے نو سمجھ آؤندی بندے نو سمجھ نہیں آؤندی اور جنو اللہ نے انہا سر دے دیتا ہے انہا دماغ دے دیتا ہے لیکن ایک پرندہ ہے کون ہے ایک پرندہ اینی کو سری والا ہے صرف میں اشارہ کرنا چاہنا ہے واقعہ بڑا لمبا ہے سیدنا سلیمان نے حاضری لائی غیب ہے اللہ حاضری لائی غیب تے اندے نے انو عالم دیو جے آیا انو میں ذبح کر دیاں گا لاؤ عذبنہو عذابا شدید تے انو میں سخت عذاب کرا یا انہوں ذبائی کر دیاں گا اے ہود ہوری آ گئے سیدنا سلیمان گلاں کر دے پینے کر دیاں جاندے اوے ہود غیب سے کتھے گیا سے جناب میں غریب مسکین کتے نہیں سا گیا میں تے چلدا پھردا میں ایک شہر دے اندر گیا ایک سبا شہر ہے میں ویکھیا اوتے او دے حکمران او دے منن والے او دے رہایا او سارے دے سارے سورج نو پوج رہنے کنو پوج رہنے سورج نو پوج رہنے اوہ دونوں نو کرنا کی چاہی دا اے اندہ جناب نانو سورج نو نہیں بلکہ اللہ دی ذات نو سجدہ کرنا چاہی دا اللہ یسجدو للہ اللذی یخرج الخبا فی السماوات والارض وَيَعْلَمُ مَا تُخْفُونَ وَمَا تُعْلِنُونَ دعا کرو اللہ انسان نو بھی سمجھ آ جائے اللہ بات شروع ہو جاندی ہے سیدنا جعفر رضی اللہ تعالیٰ نو اے بھی تحیہ کر کے آئے نے نجاشی دے دربار دے اندر اگر کوئی گل ہو گئی تے سچ بولنا کی کرنا ٹلے بول دے ہو کی کرنا اور کو گواہی دینی پہ جاتے کی کرنا
सच बोलना, सच हक दा साथ देना। और तुहाडे थाने कचहरियां अदालतां झूठो झूठ भरियां ने। इत्थे वकील इत्थे जज ना पहले हलफ लैंदा कि जनाब जो कहेगा सच कहेगा, हक कहेगा जी, बिल्कुल बिल्कुल, लेकिन गवाही झूठी दे रहे हैं, गवाही झूठी दे रहे हैं। और अल्लाह फरमा रहे ने लानतुल्लाह अलल काज़िबीन। सैयदना जाफर रज़ी अल्लाह ताला अन्हु तहैया करके आए ने। बोलना है ते सच बोलना है, हक बोलना है, अल्लाह अल्लाह है। नजाशी पहला सवाल करदा है, ऐ जाफर दसना है तुसी अपनी कौम तो अलहदा क्यों होए, अपनी कौम दा अकीदा क्यों छड़िया है। सैयदना जाफर रज़ी अल्लाह ताला अन्हु मुसलमाना दी तर्जमानी करदिया होया है। आ फरमांदे ने इन्ना कौमुन जाहिलूना व इन कानू मिन कबलो लफी ज़लालिम मुबीन। सैयदना जाफर रज़ी अल्लाह ताला अन्हु फरमांदे ने, ऐ बादशाह जी, असी जहलियत दे अंदर जाए, असी जनाब जाहिल जाए, बुत पूजदे जाए, असी जनाब मुर्दार खांदे जाए, असी ताकतवर कमजोर नू खा रहे अजीम, बदकारियां करदे जाए, कराबतदारां दा हक खा जांदे जाए, ताल्लुक तोड़ देंदे जाए, अल्लाह अल्लाह असी बदसलूकियां करते जाए, असी जनाब इस जलालत के अंदर जनाब छाए होए जाए। लेकिन फिर एक आने वाला आया, वह सुहादा चेहरा लेके आया है, वह लैल दियां जुल्फां लेके आया है, वह मार मैता जरमैता दे हाथ लेके आया है। कद नरहा तकल्लुब वजहिका फी समादी, पेशानी लेके आया है, मा जागल बसर व मा तगा दियां अखां लेके आया है। अल्लाह अल्लाह यासीन दे दंद लेके आया है, नून वल कलम वमा यस्तरून दा नक लेके आया है। आयशा हफ्सा ज़ैनब खतीजा दा खामद बन के आया है, अबू बकर अली उस्मान बिलाल दा का बन के आया है। ऐसा महबूब आया है, उन्हें जनाब सानू जलालत दे विचों निकाल दिता है। आली नसब लेके आया है, सच्चाई लेके आया है, अमानत लेके आया, पाक दामनी लेके आया है। ऐसा आया है, सानू जहालत विचों निकाल दिता है, सानू जनाब पलीती विचों निकाल दिता है, बुत परस्ती तो तौबा करवा दी। असी जनाब जेड़ा काफरां तो जाहिलां तो असी जनाबे वाला इंसान बन गए, असी डंगरां तो इंसान बन गए। अल्लाह अल्लाह आली मर्तबा लेके आया, साडा उन्हें ऐसा तज़किया नफस की दाम। और अल्लाह ऐलान कर रहे ने, वयुज़क्कीम वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमता व इन कानू मिन कबलो लफी ज़लालिम मुबीन। बादशाह असा ने बेहयाई नू छड्ड दिता है, असी फहाशी नू छड्ड दिता है, असा उरियानी नू छड्ड दिता है, असा झूठ बोलना छोड़ दिता है, यतीमा दा माल खाना छोड़ दिता है, असी पाक दामन औरतां ते तोहमतां लगानियां छोड़ दितियां है। अल्लाह अल्लाह ऐ बादशाह असा ने जनाब है कम कीता है, उस महबूब दे आखे लग गए, जिवें सानू कहंदे रह असी करदे रह, जिवें कहंदे रह असी करदे रह। असा ने जनाब दी तलीमात ते अमल कीता है। अल्लाह अल्लाह ते जेड़ा नाजाशी सब कुछ सुन के ना ए जनाब अमर बिन आस दे अब्दुल्ला बिन रबीआ नू आंदा है,
ओए चलो या तोहफे चुको अपने, ए चुको रिश्वत, ए चुको सब कोई भांडा टिंडा चुको तो निकल जाओ। मैं मुसलमानां नूं तुहाडे हवाले करना, मैं तुहाडे हवाले करना। ए जिहड़ियां मैं गल्लां दसियां ने, ये गल्लां कौन लैके आया है? मेरे और तुहाडे प्यारे पैगंबर जनाब मुहम्मद। मेरे महबूबे हयाई मुकान आए, फहाशी मुकान आए, और यानी मुकान आए, झूठ मुकान आए। मेरे महबूब अलैहिस्सलाम रिश्वत खोरी मुकान आए, यतीमा दे माल काम तो रोकन आए। मेरे महबूब कमजोर मजलूम दी हमायत वास्ते आए। मेरे प्यारे महबूब अलैहिस्सलाम दे आउण दा मकसद लोगां नूं दीन दी तरफ ले आउणा। किथे किथे ले आउणा? बाजारां चों कढ के मस्जिदां दी तरफ लैके आउणा है। इत्थे लोगां मिशन बना लिया, मस्जिदां नूं ताले मार दिओ ते बाजारां च किथे आ जाओ? बाजारां च आ जाओ। दुआ करो अल्लाह इन्हां नूं हदायत नसीब फरमाए। और यारो हालांकि अहद करना चाहिए जिदन मेरे हक, हालांकि इस्लाम ने जेड़ी तारीख दसी उन्होंने कोई बदल सकदा, ते जेड़ा दिन दसिया उन्होंने कोई बदल सकदा नहीं। तारीख के अंदर कोई बंदा रद्दो बदल नहीं कर सकता। जिमें ईद उल अजहा केड़ी तारीख नूं आउंदी है? 10 जुलहज नूं। ते मेरे आका केड़े दिन पैदा होए ने? 9 रबीउल अव्वल। अब बाबे पुराने जानते ने 12 वफात की छुट्टी हुंदी ही। क्यों जी? पुराना रिकॉर्ड ना, गवर्नमेंट का पुराना रिकॉर्ड, वो भी उठा के वेख लो, 12 वफात की छुट्टी। दुआ करो अल्लाह साडी कौम नूं हदायत नसीब फरमाए। और अल्लामा शिबली नुमानी गाली अनफीए, उन्हें अपनी किताब सीरतुन नबी के अंदर लिखी है कि आका अलैहिस्सलाम 9 नूं पैदा होए ने। कदों? 9 नूं पैदा होए ने। और मौलाना अहमद रजा खां बरेलवी अपनी किताब के अंदर लिखते ने आका अलैहिस्सलाम 8 रबीउल अव्वल नूं पैदा होए ने। और शेख अब्दुल कादर जीलानी, शेख अब्दुल कादर जीलानी रहमतुल्लाह अलैह अपनी किताब गुनियत तालिबीन के अंदर लिखते ने आका अलैहिस्सलाम 10 मुहर्रम नूं पैदा होए ने। किते अकीदा खलोंदा ही? अल्लाह हदायत नसीब फरमाए। सैयदना जाफर रज़ी अल्लाह तआला नजाशी दरबार विचों इजाजत दे देंदे, जाओ मुसलमानों जिथे दिल करदा जे रवो, मेरी तरफों या मेरी गवर्नमेंट की तरफों तुहानू कोई तकलीफ होएगी, कोई तकलीफ नहीं होएगी। अल्लाह अल्लाह। ए जनाब ये अमर बिन आस अपने आप को बड़ा ज़हीन सन। कह लगा बादशाह कल ऐसी एक गल लियावांगा इन्हां मुसलमानां दे मुतल्लक, तेनू कढ़ना पैगा, तेनू इन्हां नू साडे हवाले करना ही पवेगा। कल दरबार लग जांदा है। सैयदना जाफर रज़ी अल्लाह तआला अन्हु वो भी हाज़र हो जाते ने। गल शुरू हो जाती है। अमर बिन आस रज़ी अल्लाह तआला अन्हु ए नजाशी नूं कहंदे ने जनाब इन्हां दा अकीदा, मुसलमानां दा अकीदा, इन्हां साबियां दा अकीदा सैयदना ईसा अलैहिस्सलातु वस्सलाम दे मुतालिक ठीक
انہاں دے متعلق عقیدہ انہاں دا ٹھیک نہیں. تے نجاشی جیڑا ہے اے سیدنا جعفر رضی اللہ تعالی عنہ نو آندا ہے ہاں بھائی جعفر تہاڈا کی عقیدہ سیدنا عیسیٰ علیہ السلام دے بارے؟ کوئی ہے ضابطہ، کوئی ہے قانون؟ اپنا عقیدہ ظاہر کر. سیدنا جعفر رضی اللہ تعالیٰ عنہ قرآن کھول لیندے نے. او آیتاں جڑیاں اس وقت نازل ہوئیاں اللہ فرماندے نے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ الا تذکرۃ لمن یخشیٰ تنزیلا ممن خلق الارض والسماوات العلی. سیدنا جعفر قرآن پڑھتے جا رہے ہیں اللہ اللہ. جدو میرے پیارے جعفر آیتاں تے پہنچتے ہیں انی انا ربک فاخلعنا علیک. اے میرے پیارے جعفر رضی اللہ تعالیٰ عنہ پڑھتے جا رہے ہیں اللہ اللہ. تے اے جعفر جڑا نا نجاشی ایدیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے اور جناب والا سیدنا مریم علیہ السلام دے متعلق سیدنا عیسیٰ علیہ السلام دے متعلق اپنا عقیدہ واضح کر دیا ہویا ہے. سورہ مریم دیاں آیتاں پڑھ دیندے نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم انتبذت من اہلها مکانا شرقیا. سیدہ مریم علیہ السلام دے متعلق فرمایا اپنا عقیدہ واضح کر دیندے نے. قرآن پڑھ دے نہ آیتاں تے بھی آ جاندے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیّا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. نجاشی دیاں اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے. بات میں مختصر کرائے نجاشی اپنی زبان وچوں اپنے جناب تخت تو ایک تنکا اٹھا کے کہندا ہے جعفر رضی اللہ تعالیٰ عنہ اے جڑے پھل تو مینوں سنائے نے اے جڑی روشنی تو میرے سامنے پیش کیتی ہے اے روشنی تے جڑی روشنی سیدنا عیسیٰ علیہ السلام دے آسمان تو نازل ہوئی ہے اے اکوئی شمعدان وچوں نکلی ہے. کوئی شمعدان وچوں نکلی ہے. اللہ اللہ اے دوویں مشرکین مکہ دے نمائندے نا امید ہو کے لوٹ جاندے نے. اور یارو میرا اے تمام واقعہ بیان کرن دا مقصد اے کہ میرے آقا آئے انہاں جانوراں نو میرے آقا نے انسان بنا دیتا ہے. انہاں نو بے حیائی تو روکے آئے, فحاشی تو روکے آئے, شرک تو روکے آئے, بت پرستی تو روکے آئے, بے حیائی تو روکے آئے, یتیمہ دا مال کھام تو روکے آئے, پراواں دا حق مان تو روکے آئے, پہنا دا حق کھام تو روکے آئے. ان سارے انوگے نہ ساریاں گلاستاں تو پاک کر کے میرے پیارے محبوب نے صحابی بنا دیتا ہے.
اینو آندے نے صحابی، اینو آندے نے صحابہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے عمدہ مقصد و محور ہے اس واسطے یارو آقا علیہ الصلوۃ والسلام دے عمدہ مقصد اپناؤ، مشن اپناؤ، جشن نہیں، نماز پڑھو، روزہ رکھو، بے حیائی، عریانی، فحاشی جتنیاں غلاستاں نے انہاں نو چھوڑ دیو، میرے آقا دے مشن نو اپناؤ۔ اللہ کولو دعا ہے اللہ مینوں اور تینوں سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔